الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ سبحان اللہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهد اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا غوثنا وغياثنا ومغيثنا معيننا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اردنا الامانۃ علی السماوات والارض والجبال فابینا ان یحملنها واشفقنا منها وحملها الانسان سبحان اللہ صدق اللہ مولانا العلی العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ لَمِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْمُطْمَئِنِّينَ وَالْمُوقِنِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحبك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك يا شفيع المذنبين جن دے تن دیاں قسماں رب کھاوے جن دے تن دیاں قسماں رب کھاوے اوے ان دے من دا عالم کیا ہو سی جن دے تن دیاں قسماں رب کھاوے ان دے من دا عالم کیا ہو سی جن دے چپ وچ راز خطابت دے جن دی چپ وچ راز خطابت دے بولن دا عالم کیا ہو سی آج ذرا تھوڑا جا جن دی چپ وچ راز خطابت دے بولن دا عالم کیا ہو سی جن دے تن دیاں قسماں رب کھاوے اللہ ہو کے فرماتا ہے محبوبہ میں نے تیریاں زلفاں دی قسم ہے میں نے تیریاں زلفاں دی قسم ہے میں کہا یا اللہ ہو کے اللہ ہو کے قسمہ چاہنے محبوبہ میں نے تیرے چہرے دی قسم
محبوبہ جڑا سر تے تو تیل لانا ہے مینو اس زیتون دے تیل دی قسم محبوبہ جس شہر وچ تو رہنے قرآن کہہ رہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اگے فرمایا ووالد وما ولد محبوبہ جی شہر وچ رہنے مینو شہر دی قسم ہے مینو تیرے والد دی بھی قسم ہے تے مینو مولود دی بھی قسم ہے ووالد وما ولد تیرے والد دی بھی قسم ہے تے جیڑا والد نے جمے مینو اون دی بھی قسم ہے جنہیں آج سوالہ نہ گیا نا اگلے سال نبڑاں گے انشاءاللہ جیتے رہتے اگلی گل سنو محبوبہ جیڑا تیری گلی دے ویچ درخت لگیا ہے نا میں نے اس درخت دی بھی قسم جیڑا تیری گلی ویچ درخت لگیا ہے میں نے اس درخت دی بھی جن دے تن دیاں قسماں رب کھاوے ان دے من دا عالم ان شیر دی سمجھ آئی ہے نا جن دی چپ وچ رات خطابت دے جن دی چپ وچ رات خطابت دے او بولن دا عالم کیا ہو سی جن دے تن دیاں قسماں اگے سنو جن دے حسن نے لٹے آئے جگ سارا جن دے حسن نے لٹے آئے جگ سارا اے چن سورج تے ہر تارا واوے ظلف تے حل چل مچ جاوے ایک دن نا جبریل امین آئے حضور آقا دی بارگاہ وچ جبریل امین وہ فرشتے نے فرشتہ ہے جڑا آدم علیہ السلام تو لے کے سارے انبیاء کو اللہ پاک دی وہی پیغام لے کے آندے رہے ایک دن حضور دے کول آئے نا جبریل امین تے میرے آقا نے فرمایا جبریل عرض کی تھی یا رسول اللہ حکم فرمایا تو سارے نبیاں کول آئے ہیں 1,24,000 نبی نے سارے نبیاں کول تو اللہ دے پیغام لے کے وہی لے کے آندہ رہے ہیں سارے نبیاں نو ویکھے ہاں یا رسول اللہ سارے دی بارگاہ وچ آیا سارے نو ویکھے فرمایا تے ہن مینوں بھی ویندا پیا ہے کوئی سمجھ آئی میں کہ ہو جیاں تو جڑے پہلے انبیاء جنہاں کو لاندہ رہے وہ کہ ہو جیسا سن میں کہ ہو جیا سا تو شاعر نے ترجمہ لکھے ہے ایک روز جبرائیل سے کہنے لگے شاہ امم تم نے دیکھے ہیں جہاں بتلائیے کیسے ہیں ہم سارے جہان ویکھے نہیں بتلائیے کیسے ہیں ہم کہنے لگے روح الامین اے مہجبی تیری قسم آفاق ہا گردیدہ ہم میرے بتاں ورزیدہ ہم بسیار خوباں دیدہ ہم لیکن تو چیزیں دیگری بڑے سونے ویکھے نے پر سونیاں تیرے نال دا کوئی نہیں جن دے حسن نے لٹے آئے جگ سارا اے چن سورج تے ہر تارا واوے ظلف تے حل چل مچ جاوے واوے ظلف اور نبی ظلف کھولے تے قرآن نازل ہوئے واوے ظلف تے حل چل مچ جاوے او جھٹکن دا عالم
کیا ہو سی واوے زلف واوے زلف تے حل چل مچ جاوے او جھٹکن دا عالم کیا ہو سی جندے تن دیاں قسماں رب اے رب شاہکار بنایا اے رب شاہکار بنایا نالے چاواں دے نال سجایا اے رب شاہکار بنایا نالے چاواں نال سجایا جندے ابرو تکیاں ہوش اڑن کعبہ کا حسین جندے ابرو تکیاں ہوش اڑن توجہ جندے ابرو تکیاں ہوش اڑن او نینن دا عالم کیا ہو سی جندے ابرو تکیاں ہوش اڑن نینن دا جندے صرف ابرو تکیاں ہوش اڑ جاندے نے ان دی اکھ ویکھیاں کی بن سی جندے ابرو تکیاں ہوش اڑن او نینن دا عالم کیا ہو سی جندے تن دیاں قسماں میں ویکھ کے چن اسمانی نو اے گال میں اکثر سوچنا میں ویکھ کے چن اسمانی نو اکثر ایک گل سوچنا ہاں جدوں یار نے زلف ہٹا چھوڑی جدوں یار نے زلف ہٹا چھوڑی پھر اس چند عالم کیا ہو سی جدوں یار نے زلف یاد رکھو اے چند باہر روشن کر دے ظاہر روشن کر دے چن اے آسمان دا چن ظاہر روشن کر دے دروازہ بند ہوئے کھڑکی بند ہوئے روشن بند ہوئے اندر روشن ہی نہیں آدھی صرف باہر روشن کر دے صرف ظاہر روشن کر دے میرے آمنہ دا چن جڑا ہے نا وہ ظاہر بھی روشن کر دے باطن بھی روشن کر دے جدوں یار نے زلف ہٹا چھوڑی پھر اس چن دا عالم کیا ہو سی جندے تن دیاں قسماں رب کیوں موت دا خوف دیوانہ ہے نالے قبر تو یار ڈرانا ہے کیوں موت دا خوف دیوانہ ہے نالے قبر تو یار ڈرانا ہے جدو حاکم آنا سرکارا جد قبر سرکار نے آنے جدو حاکم آنا سرکارا پھر مدفن دا عالم ایک گل نہیں ہے جدو سرکار قبر چان گے نا
جب کملی والا غلام دی قبر چاہے گا نا پھر پتہ ہے کی ہوئے گا غلام رقص کرے ہاں پھر پتہ ہے کی غلام عرض کرے گا اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ہاں جی سنے اتنی بھی جلدی کا دیے ماہ مبارک دا جمعۃ الوداع اگر چند 29 ہویا تو پھر آخری جمعہ ہے جی اگر 30 ہو گیا پھر اگلا جمعہ آ جائے گا قسمت مقدر نصیب والا آج دے جمعے دی عبادت 4000 سال دے برابر ثواب آج زبان چپ نہ رہے ذکر کر دے رہو درود پاک پڑھ دے رہو اللہ دی تصویر بیان کر دے رہو آج ایک آپ 4 رکعت نماز پڑھ دے ہونے ہر سال قضائے عمری اور اس 400 سال دی قضاء دا ثواب بھی اللہ پاک عطا فرما دیندے لیکن انہا مطلب یہ نہیں ہے بھی بندہ نماز نہ پڑھے تو سال بعد آ کے تے قضاء عمری پڑھ لے باقی ساریاں ہوں گی ایویں نہیں ایک لیلۃ القدر بھی آ رہی ہے ہن جڑے شمار آ رہے ہیں 26 27 دی رات انہوں لیلۃ القدر کیا جاندہ ہے یہ بھی اس ماہ مبارک سے اللہ پاک نے سانو عطا فرمائی اس ایک رات دی عبادت ثواب 1000 مہینے دے برابر ہے خیر من 1000 شہر 1000 مہینے دی عبادت نالوں زیادہ افضل ثواب ہے زیادہ ثواب ہے اس ایک رات دا اللہ پاک کو بھی ساڈے نصیب کرے اس دے نوافل نے اس دے وچ صلاۃ و تسبیح پڑھی جاوے نوافل جتنے بھی پڑھے جان انہوں دا بڑا اجر و ثواب ہے اللہ پاک سانو عمل دی توفیق دے ایتے پاک جن میں پڑھیے اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ اللہ پاک نے سب تو پہلے آسمانہ دے سامنے اپنی امانت اللہ پاک نے پیش کی تھی اور آسمانہ نو کیا سادے لفظیں سمجھاواں گا تاکہ ہر بندہ سمجھے اللہ نے اپنی امانت آسمانہ دے سامنے پیش کی تھی اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ آسمانہ نو کیا اللہ پاک نے کہ میری امانت نو اٹھاؤ امانت کی سی بڑے مفسرین کرام تے تفصیلاً اس نے بحث کی تھی بحث مقصود نہیں ایک گل سمجھانا مقصود ہے اللہ پاک نے اپنی امانت اپنی محبت اپنا عشق آسمانہ دے سامنے پیش کیتا کہ انہوں اٹھاؤ آسمانہ عرض کیتی یا اللہ اے چند سورج ستارے اے کہکشاں اے باغ و بہار اے گل و گلزار جو چاہنا ہے ساڈے تے بنا دے اسی ان دا بھار چک لوانگے لیکن تیری محبت دا بھار ساڈے کو نہیں چکا جائے اے بھار ہے پھر اللہ پاک نے والارض دے پھر اللہ پاک نے زمینہ نو حکم دیتا میری امانت دا بوجھ اٹھاؤ میری محبت دا بوجھ اٹھاؤ زمینہ عرض کیتی یا اللہ حالی حل چلان والا اپنے حل دے پھالے نال میرا سینہ چاک کر دے وے اے حل جلے چلدا ہے زمین اچھے زمین دا سینہ کی ہوندہ ہے یہ کھلرتا ہی ہے نا جی ٹیلر چلان دے ہو جس لئے حالی حل چلان والا اپنے حل دے پھالے نال میرا سینہ چاک کر دے وے میں او تکلیف سہ لوانگی تیری محبت دا بار خواجہ فرید تھے آکھے 7 زمین 7 اسمان تے نہ بھار محبت چایا پنڈ ملامت بارش کے دی ایک میں تتڑی سرا اسمانہ نے جواب دیتا یا اللہ یہ بہت ساتھوں ماشاءاللہ گالوں سمجھیا جے میں تے بالکل سادہ گل سمجھانا ہونا تاکہ ہر بندہ سمجھ آوے
جڑا نہیں بھی پڑھیا انہوں بھی سمجھ آ جائے. اللہ نے آسمانوں نے کہا میری محبت دا باہر چاہو, انہاں کا ساتھ نہیں چاہتا. اے سورج چند ستارے جو مرضی باہر کہہ کشاں باغو باہر گولو گلدار جو باہر چاہنا ہے اور پا دے اسی وہ چاہ لواں گے, اے نہیں چاہتا. پھر اللہ نے زمیناں نو فرمایا تسی چکو, زمیناں نے کہا اسی سارا بوجھ چاہ لواں گے, اور پہاڑ ساڈے اتنے رکھنا ہی تو رکھ دے. پہاڑ کڈے بڑے نے, اور کل ٹھوکنا ہی تو ٹھوک دے, اور پہاڑ ساڈے تے رکھنا ہی تو رکھ دے, اور وزن باہر بوجھ چواونا ہی تے چاہ لینے. لیکن عشق دا ایتھے نال ہی پھر اگے اللہ پاک فرماندا ہے فابینا ان یحملنھا واشفقن منھا, تو انہوں نے انکار کر دیا اٹھان تو, زمین آسمان نہ والجبال. پھر اللہ نے پہاڑاں نو حکم دیتا, آسماناں تے زمیناں دی جواب تو بعد پھر اللہ نے کینوں حکم دیتا, میری محبت دا بہت چکو. پہاڑاں عرض کیتی یا اللہ, سارے ڈر گئے, آسمان بھی ڈر گئے, زمین بھی ڈر گئی, پہاڑ بھی ڈر گئے. اشفقنا منہا ان یحملنھا, اس بار نو اٹھاون تو سارے ڈر گئے. ایدے پھر کھلوتا سی انسان, سبحان اللہ. اللہ پاک نے این ویکھیا, انسان نے چھاتی تے ہاتھ مارے. قرآن کہہ رہا ہے فحملھا الانسان, انسان نے کہا یا اللہ اے پہاڑاں تے زمیناں تے آسماناں نے جواب دیتا ہے تیری محبت دا بار میں چاہوں, نہ تواں ہو کے, کمزور ہو کے, نہ تواں ہو کے, کمزور ہو کے تیری محبت دا بار میں چاہواں گا. اللہ پاک نے فرمایا پھر آرے تھلے چرینا پئے گا, آرے تھلے چرینا پوے گا. عرض کیتی منظور ہے, فرمایا پھر پتر دے گلے تے چھری چلانی پوے گی. عرض کیتی منظور ہے, فرمایا مچھلی دے پیٹ وچ رہنا پوے گا. عرض کیتی منظور ہے, فرمایا جسم وچ کیڑیاں نو خوراک دینی پوے گی. عرض کیتی منظور ہے, فرمایا سولی چڑھنا پائے گا. عرض کیتی منظور ہے, فرمایا کھلا لوانیاں پہن گیاں, کیا بات ہے, کھلا لوانیاں پہن گیاں. عرض کیتی منظور ہے, فرمایا پھر کربلا وچ کنبہ کو آنا پائے گا. نہ کہ منظور ہے, کربلا وچ کنبہ, انہوں کیا منظور ہے. دل دے دیا دید کا وعدہ کیے بغیر, دل دے دیا دید کا وعدہ کیے بغیر, اور بنتی نہیں ہے بات یہاں جان دیے بغیر, بنتی نہیں ہے بات یہاں جان دیے بغیر. بس ایو گل سی جنہوں سمجھ آ جائے ٹھیک ہے, جنہوں نہ آوے اون دی قسمت ہے. کیڑی گل ہے پھر جیڑی نہیں مندا, انہاں دی نہیں مندا. وہ آندا میں آپ ہی سارا کچھ بن جانا. فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. میرا فرید گنجے شکر بیٹھے نہیں, جن دی زمین سی نا وہ آ گیا. دیوان صاحب جو کچہری میں جاؤ نا تو وہ جگہ ہے اتنے جتنے بابا صاحب پہلے آ کے بیٹھے. انہوں نے کہا بابا میری زمین ہے, چھڈ قبضہ کیتی بیٹھے اٹھے تو.
میرے فرید فرمایا اینی کوئی جگہ تے بیٹھا منجی جنی چھان تے تیرا کی پہ لینا منجی جنی چھان تے بیٹھا تیرا کی پہ لینا انہیں تحصیلدار دپال پور آ کے درخواست دیتی بھی کہ بابا ہے میری زمین تے قابل ہویا ہے زمین نہیں چھڑدا زمین چھڑوا دو تحصیلدار نے دورہ رکھیا جو تحصیلدار گیا میرا فرید تے بیٹھا سی اپنے مستی دے وچ تحصیلدار گیا پولیس نال سی پولیس نال سی انہیں کہا بابا ہو بابا میرے فرید نے آنکھ کھولی ویکھے کی گل ہے انہیں کہا بابا اے زمین ہے دی وہ بندے بھی نال سن جنہ دی زمین سی اے بندے اے زمین ہے نہ دیئے چھٹ آپ مسکرائے فرمایا تحصیلدارہ زمین کو پوچھ لکن دی کہانیاں نہیں ہے گیاں ہاں جی حقیقی واقعہ حقیقت جڑا اللہ دا ہو جاندے اللہ دی ہر شے وہ دی ہو جاندی جڑا اللہ دا ہو جاندے ہیں پر ایک گل جنہوں نہ سمجھ آوے پھر اسی کی کریے نہیں سمجھیں عقل دے تھوڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے نہیں سمجھے عشق نہ ویکھے ذاتا اندے در تے بندیاں باتاں رب لے کے اوندیاں ناتاں رب لے کے اوندیاں ایتا نل ایتا جوڑے اللہ یار دی گل نہ موڑے نہیں سمجھے کوئی رب کون دیکھا جا میراج کرن لئی میرے عرش دمان ودھا جا میرے عرش دمان ودھا جا کیوں میرا عرش بھی چم لوے جوڑے میرا عرش بھی چم لوے جوڑے اللہ یار دی اللہ یار فلک تو نسدا آوے جدو حکم سونا فرماوے نال کعبہ بھی پھردا جاوے نال کعبہ بھی پھردا جاوے سونا جس پاسے رخ نو پھیرے اللہ یار دی ہاں عرض کر رہا سا تحصیلدار زہد الانبیاء نے پوری امت چکو ہی ہویا ہے زہد الانبیاء بھی ایک کی ہے یاد رکھو نا جی حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی کیا شان ہے سلطان عالم پناہی در تاج کج کلاہی صاحب فیوض لامت ناہی زری سر بخش محبوب الہی بیٹھے نے ایک بندہ آ گیا کہندہ خواجہ نظام الدین تسی اللہ دے ولی ہو فرمایا گل کر کی آخنا چاہنا ہے انہوں نے کہا تسی بھی ولی ہو تے علی بھی ولی ہے تو فرق کی ہے سبحان اللہ علی بھی ولی تسی بھی ولی تے فرق کی ہے آپ فرمایا کتھوں آئے ہیں انہوں نے کہا جی فلانے پنڈوں آیا
اے ستا پہ نال اٹھائی بھی جایا کرو. جاگو ایک جاگن سبحان اللہ ایک جاگ نہ جانن ایک جاگ دیائی ستے کی ہویا جے الو جاگے الو ساری رات جاگتا ہے نا الو راتی جاگتا ہے دنے کی ہویا جے الو جاگے تے پردہ سا پٹھے تے ایک ستیائی جا واصل ہو تے ایک جاگ دیائی مٹھے ہوں تے میں قربان تینا تھی باہو جنا کھو پریم دے جتے ہوں ایک وہ بھی جاگ رہے ہیں جڑے عبادت کر رہے ہیں اللہ کا ذکر کر رہے ہیں یاد کر رہے ہیں اللہ نو نفل پڑھ رہے ہیں قرآن پاک پڑھ رہے ہیں یعنی کہ ذکر کر رہے ہیں وہ بھی ایک ساری رات بیٹھا ہے وہ جاگدا نہیں پیا وہ جاگدا ہی ستا ہے ٹھیک ہے نا جی ایک وہ ہے جڑا سو بھی گیا ہے وہ جاگ رہا ہے وہ ستا ہی جاگ رہا ہے فغوش میرے نبی نے فرمایا میری آنکھ سوندی ہے دل نہیں سوندا آپ نے فرمایا ہاں جی انہوں نے کہا حضور پھر تسی ولی تے علی بھی ولی فرق کی ہے فرمایا کتوں آیا انہوں نے کہا جی فلانے پنڈوں کی کام کرنا ہے انہوں نے کہا جی وائی کرنا زمین آدھی ہے ہی انہوں نے کہا نہیں جناب کندی ہے انہوں نے کہا جی فلانے کو لوں ٹھیکے تے لئی فرمایا تو روٹی کہہ دی کھانا ہے انہوں نے کہا جی کنک دی تے جن کو زمین لئی وہ کہہ دی روٹی کھاندا ہے نہیں مغل چھولیاں دی کھاندا ہے وہ کہہ دی روٹی کھاندا ہے انہوں نے کہا جی وہ بھی کنک دی کھاندا ہے فرمایا پھر تیرے تو اندر فرق کی ہے تیرے تے اندے وچ فرق کی ہے انہوں نے کہا جی فرق ہے اندی زمین آدھی ہے میں اندے کو منگتے لئیے اندی زمین آدھی ہے میں اندے کو منگتے لئیے فرمایا ایو میرے تے علی چ فرق کی اندی ولایت آدھی ہے ایسا اندے کو منگتے لئیے میں اندے کولوں فرید گنج شکر رحمت اللہ علیہ آپ فرمایا تحصیلدار زمین کول پوچھ لیکن دی ملفوظات کٹ کے دیکھ لو انہوں نے کہا بابا جی تسی فارغ ہو تے نال سانو بھی فارغ کرو گے کہتے زمینہ بھی بولیاں آپ فرمایا نہیں بولنیاں پوچھا ذرا اور پوچھتا ہے زمین تحصیلدار پوچھتا ہے زمین کن دی ہے زمین تحصیلدار دے آکھے بول دی اور جڑے اللہ والے نے اللہ دے نے انہوں نے کہا بابا جی آپ پاگل ہیں نال میں نے بھی پاگل کر چھڑی ہے کہ زمین بھی بولی فرمایا پھر فرید پوچھے آپ دے کول آسا سی این آسا ماریا زمین فرمایا 10 نہیں زمینیں تو کن دیئے اللہ پاک نے زمین جو آواز پیدا فرمائی انہوں نے کہا میں نے قسم اس وعد اولا شریک دی جن نے میں نے پیدا کیتے ہیں میں تے 7 میل تک فرید دی میں تے 7 میل تک فرید دیاں ایو کسے میدان وچ نہ ہاردا او کسے میدان وچ نہ ہاردا
یہ سوندا جنی اندے نال ہو گئی ہے کسے میدان وچ نہ او کدے میدان وچ نہ ہاردا بن گیا جو یار رب دے یار دا بن گیا جو بن گیا جو بن گیا جو بن گیا جو یار رب دے بن گیا جو ایک عورت حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آئی عرض کیتی حضور شادی نو 14-15 سال ہو گئے نے اولاد کوئی نہیں تسی کوہ تور تے جاندے ہو اللہ پاک نال ہم کلام ہوندے ہو اللہ دی بارگاہ میری طرف عرض کرو میرے مقدر قسمت وچ اولاد لکھ تسی کوئی نہ جے نہیں لکھی تو میں چپ کر کے گھر بیٹھ جاواں حضرت موسیٰ علیہ السلام وعدہ فرمایا آپ جدو کوہ تور تے گئے کیتی الہ العالمین نے مائی فلانی عرض کردی سی بھی ان دی قسم اللہ 14-15 سال شادی نہ ہو گئے اولاد کوئی نہیں اللہ پاک فرمایا میرے کلیم میرے موسیٰ میرے نبی انہوں دس دے میں ان دے مقدر چ اولاد لکھی نہیں میں ان دے مقدر چ اولاد لکھی نہیں حضرت موسیٰ علیہ السلام واپس آ گئے مائی عدر و یز کی تھی حضور پھر میرے بارے کی حکم ہے آپ نے فرمایا اللہ فرماتا ہے تیرے مقدر چ نہیں لکھی مائی رو دو کے چپ کر گئی بندہ کی کر سکتا ہے جی وہ ڈڈ ہے ان دی بارگاہ چ عرض ہے اس واسطے اولیاء کرام فرماندے نے ساڈا کام ہے غلاماں دا کام ہے بوہا کھڑکانا غلام دا کام ہے بوہا کھڑکانا اے اگوں سائیاں دا کام ہے جدو کھولن ساڈا کام ہے بوہا کھڑکائی رکھنا جدو کرن وادی کرن کھول دیں نہ کھلے تے اسی کی کر سکاں گے مائی رو دو کے چپ کر کے گھر چلی گئی چند دن گزرے گرمی دا موسم سی دوپہر دا ٹائم سی ایک بابا پھٹے پرانے جے کپڑے گلی شو لنگیا علامہ اقبال کہندے نے خاک سارا نے جہاں را باہ کارت منے گر توچے دانی کے درین گرد سوارے باشد پھٹے پرانے کپڑے والا نو حکارت نہ لاوے کو شاید کو دھوڑ چوی شاہ سوار نہ آ رہے ہوئے بابا رون گلی جو گزرے آئے اتفاق مائی کسے کام گھرو باہر نکلی بابے دی پئی نظر بابے نے کہا مائی فقیر رو پیاس لگی ہے پانی پلا اللہ تینو پتر دے گئے اللہ تینو پتر دے گئے ان کے لئے بندہ کسی نو دعا دے گئے تو دل خوش ہوندہ ہے کہ نہیں مائی تو دل خوش ہے نا بابا جی کھلو میں ہونے آئی بھاجتے گئی گھر شربت بنایا پیالہ لیا کہ بابا لاؤ بابا جی پانی شربت پی لیا بابے اور شربت پی لیا مائی نے کہا بابا جی ہور لے آؤں آپ نے فرمایا ہور لے مائی دوجا پیالہ بھی بھر کے لے آئی آپ فقیر نے پی لیا مائی جا اللہ تینو دو دے وے اللہ تینو دو دے وے اے تسی ویکھو نا جی اسی کو پاگل ہیں اولیاء کرام دے روزے مبارک تے آنے پاگل نہیں فیہ سکینتم من ربکم اے شمشاد دی لکڑی دا صندوق سی آدم علیہ السلام تو لے کے وراثت چگے چلے آئے اللہ قرآن پاک اس میں فرماندہ ہے اندج میں دلان دا سکون رکھے ہے ان ویکو صندوق جگہ کی تھی موسیٰ علیہ السلام دی جتیاں حضرت موسیٰ علیہ السلام دا آسا ہارون علیہ السلام دی پگ سلیمان علیہ السلام دی انگوٹھی تورات دیاں چاند تختیاں پتہ لگ گیا کہ بزرگان دے تبرک جس جگہ چون وہ اللہ فرماندہ ہے تھے میں دلان دا سکون رکھے ہے تے بنی اسرائیل دے لوگ اپنے مقدمات اپنے جھگڑے وہ صندوق دے سامنے بیان کر دے سن صندوق جو آواز آندی سی جواب آندہ سی جتھے انہاں دی جتیاں ہومن جتھے انہاں دے آسے ہومن جتھے انہاں دی انگوٹھیاں تے پاگ ہوئے
اوتھے دلاں دا سکون اللہ فرماندا ہے قرآن وچ میں دلاں دا سکون رکھیا ہے. اے تو انہاں دی استعمال کیتیاں ہوئی چیزاں نے نا. جتھے او ہون اوتھے سکون ہے تے جتھے انہاں دا اپنا جسد خاکی پیا ہے قبر انور دے وچ اوتھے سکون نہیں ہوے گا. اسی سکون لین آنے قرآن پاک دی اس ایت دے تحت فی سکینۃ من ربکم. پھر اے ویکھو بارش جدوں ہوندی ہے نا بارش بندہ باہر نکلے کوئی 4 چھٹاں ضرور پہ جان گی. بارش یہ نہیں وہی کہ میں باغ اتے پہنا ہے تے روڑی اتے نہیں پہنا. بارش اے نہیں وہی روڑی اتے نہیں پہنا تے پھلاں تے باغاں وچ پہنا ہے. چل اسی روڑی صحیح. اندر ذکر الصالحین تنزل الرحمہ. جہاں نیک لوگوں کا ذکر ہو وہاں اللہ کی رحمت کی بارش ہوتی ہے. تو جتھے انہاں دے وجود پہ ہون جتھے ذکر ہوئے اتھے رحمت وسدی ہے. جتھے وجود پہن اتھے اسی تاں آنے ہیں اتھے جے رحمت دی اللہ دی رحمت دے چھٹے پہنے کوئی روڑی تے بھی چھٹا پہ جاؤ. ساڑھے گناہگاراں عیبکاراں سیاکاراں تے بھی کوئی چھٹے رحمت دے اللہ دے پہ جاؤ. اسی انہاں نوں اے نہیں آتے بھی تسی اللہ جے وہ تو کوئی وعدہ اولا شریک ہے اس تو سوا کوئی نہیں. اے ان دے پیارے نے. فقیر نے کہا مائی تینوں آواز نہیں آئی. آج جمعہ 6 بجے پڑھنا ہے. اللہ تینوں 2 دیوے. فقیر ٹر گیا مائی گھر چلی گئی. سال بعد مائی نو پتر پیدا ہوئے. پھر سال گزریا مائی دے گھر پھر پتر جمیا. مائی دے پتر ایڈے ایڈے ہو گئے. ایک دن گلیچ پہ کھیڈن حضرت موسیٰ علیہ السلام لنگے. وہ بچے تنہوں پتہ ہے پھر چھوٹے بچے ہمیشہ شور کر دیں. بچے شور کر رہے سن. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کندے بچے شور کر رہے ہیں. اتفاق نالو مائی دا گھر بھی گلی دے وچ نال ہی تسی گھر. وہ مائی گھروں باہر نکلی انہیں ویکھے اللہ دے نبی نے سلام کیتا حضور میرے بچے نے. تسی تے آندے سو اللہ آندا ہے مقدر وچ ہی کوئی. تسی تے آندے سو کہ اللہ فرماندا ہے تے مقدر وچ ہی کوئی نہیں کہ آ دوویں ہی میرے جے. حضرت موسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے. فتغیر وجہ النبی ہے. آپ بڑے حیران ہوئے بھی آ کی سیدھا کوتور تے گئے. عرض کی تھی اللہ تیرا فرمان کا دے غلط نہیں ہو سکتا. اللہ فرمایا کی ہویا ہے تو فرمایا تھی یا اللہ مائی دے مقدر چی اولاد کوئی نہیں. آدھے اکھی 2 پتر مائی دے بیکھتے آئے ہیں. یا اللہ پھر ان دے چراد کیے تو آکھیا میں مقدر چی کو نہیں لکھے تے 2 پتر مائی دے جمعے نے میں آدھے اکھی بیک کے آئے ہیں. یا اللہ ان دے چراد کیے. اللہ پاک فرمایا موسیٰ رات پوچھنا ہی. ہاں یا اللہ. فرمایا پھر نہیں کر میں نو انسان دے گوشت دی ایک بوٹی جسم دی ایک بوٹی لیا دے. گوشت دی انسان دے ایک بوٹی. موسیٰ علیہ السلام کوتور تو ہٹے. گل بڑی غور نہ سنے جے. کوتور تو ہٹے واپس جس بندے نو آکھن مغل صاحب ایک بوٹی گوشت دی دوڑی چاہی دی. سرکار ہوئی تو میں سارا صدقے دے قربان. تیرے نام تو صدقے میں 100 وار جانی ہاں. جے تو میں نو آکھے کوئی کام لنگ جنگل بھی پار جانی ہاں. یار گوشت دی بوٹی نالو کٹ کے دینی ہے سوکھی گل ہے. گل کرنی سوکھی ہے. جنہوں جاتے حضرت موسیٰ نبی فرمان بوٹی جناب جان حاضر بوٹی تو نہیں. 3 دن گزر گئے. ایک دن حضرت موسیٰ علیہ السلام چلتے چلتے پہاڑ تے چلے گئے. پہاڑ تے ویکھے تو اوہیو بابا یاد ہے اوہیو بابا جی نے مائی نو کیا سی اللہ تینوں 2 دے وے. او بابے نے ویکھیا حضرت موسیٰ نبی نو عرض کیتی ہے اللہ دے نبی گرمی دے دوپہر دا ٹائم تسی کدے فرمایا. اللہ نے فرمایا سی مینوں انسان دے گوشت دی بوٹی چاہی دی. پھر انہاں کہ 3 دن ہو گئے جنوں آنے دیندا ہی کوئی نہیں. انہاں کہ سرکار یہ کیڑی گل ہے چاکو شاکو ہے گا جی اگے ہزاراں وچ کوئی سی ہن تے لکھاں وچ بھی کوئی نہیں ہے گا. اتو اور وچو اور
हाँ जी, उन्हें कि सरकार को चाकू शाकू दो, मैं देना। आपने चाकू दिता, उन्हें मारिया चाकू, इतों बोटी कढ़ी एक। हम गल करनी सौखी है भाई। लो सरकार, आप टुरन लगे नज की हजूर 1 मिनट, ये सज्जी बांह दी खरे मेरे रब नूं खब्बी दी चाहिदी होवे, खब्बे बाजू नाल भी एक बोटी उतारती है। आप फिर हजूर 1 मिनट, खरे मेरे रब नूं सज्जी लत्त दी चाहिदी होवे, खरे उन्हें खब्बी लत्त दी चाहिए। 4-5 बोटियां जिसम नाल उतार के प्लेट च रखियां। लो सरकार, हज़रत मूसा अलैहिस्सलाम बड़े खुश भी 3 दिन हो गए ने लभी कोई नहीं, अज 4 कट्ठियां लभ गई। को तूर ते गए, अर्ज की अल्लाह तू क्या थी 1 बोटी, मैं 4 लैके आ गए। अल्लाह पाक फरमाया मूसा सुन, मैं तेनू क्या सी, तू रात पूछन आया थे ना भी मैं माई दे मुकद्दर च औलाद नहीं लिखी ते फिर किवें हो गई, ए रात पूछन आया थे ना। मूसा मैं तेनू क्या इंसान दे जिस्म दी बोटी चाहिए गोश्त दी। मूसा तू भी तो इंसान से, इत्थे आदे नालों ला ते देवे है ना मैनू, फिर कलीम भी से, नबी भी से, इंसान भी से, आदे जिस्म नाल उतार के देवे ना, नहीं दिती। फिर आदे उम्मत वाल गए, आदि कौम वाल गए, जिन्नू किया ही उन्हें इनकार किया नहीं। अज जिन्हें दितियां ने ना बोटियां, ये मेरा आशिक ही फहमला हल इंसान, ये मेरा आशिक ही। इश्क दियां अग्गा नहीं लाइया जांदिया, जांदिया लग जान फिर नहीं बुझाया जांदिया। इश्क दिया लग जान फिर नहीं, और इश्क दे सकूल दे उसूल वखरे, इत्थे ते किताबां नहीं पढ़ाइया जांदिया, इत्थे ते किताबां नहीं, इत्थे ते किताबां नहीं पढ़ाइया जांदिया। लग जान और डंग उत्ते डंग खा के सदीक दसिया, एवें ते नहीं यारियां ने बाया जादी, एवें ते नहीं लग जान रात पूछन आया सी ना भी मैं क्या थी भी कोनी मुकद्दर च लिखी तो फिर किवें हो गई। ए रात पूछन है ना, ना कह जी ये रात। तो अल्लाह पाक ने फरमाया जेड़ा बंदा, मैं उन्होंने नहीं आखिया मूसा मैं तेनू क्या भी गोश्त की बोटी दे, उन्होंने नहीं मैं आखिया, ए बड़ा नुकता जे, मैं उन्होंने नहीं आखिया, उन्हें तेरे मुँह सुने मेरे रब नूं चाहिदा जेड़ा मेरे नां ते आदे जिस्म दी बोटियां कट कट देवे। मूसा मैनूं दस जो मैनू आखे चा भी अल्लाह ने 2 पुत्र दे, दस मैं किवें ना करा। गल समझ आई जे है, ये आशिकां दी रीत है। हाँ जी हाँ, इशारे करता है वरना कह जानी रात रहबो सांगा खुदाई। आज फरमैशी प्रोग्राम जे सारे जानी रात जानी रात सांगा खुदाई। मत वाली न टकरू जिंदड़ी पराई जानी रात रहबो सांगा। मत वाली न टकरू जिंदड़ी पराई जानी रात
اگے کی فرماندے رب نہ پوچھے سی سبحان اللہ رب نہ رب نہ پوچھے سی اون آپ لئیے رب نہ پوچھے سی اون آپ لئیے جانی رات رہ پاؤ سانا خدائی رب نہ پوچھے سی اون آپ ہر ایک نے اپنے اپنے اندازے بیان کیتے ہیں ہر ایک نے اپنے اپنے اندازے بلے شاید تھے کی فرما دیں وہ آندھے نے باویں تو جان نہ جان وے ویڑے آوڑ میرے باویں تو جان میں تیرے قربان وے ویڑے لوکاں بائیں چاک میدہ لوکاں بھانے چاک میدہ رانجھا لوکاں وچ صدیدہ رانجھا لوکاں وچ گئیدہ ساڈا تے دی نیمان وے ویڑے اللہ پاک سانو او جا عشق نصیب فرما یاد رکھو جس دل وچ کملی والے دا حسنین کریم مین دا پنجتن پاک دا عشق نہیں او کلمہ بھی پڑھے فارغ ہے ایمان تو عبداللہ بن ابی مدینے دا بڑا رئیس بھی سی داڑھی بھی رکھی سی کلمہ بھی پڑھتا سی کملی والے آقا دے پیچھے نمازہ بھی پڑھتا سی حضور دے پیچھے نمازہ پڑھتا ہے جڑا بندہ آکھے بھی حضور دی زیارت بھی کرتا ہے نمازہ بھی پڑھتا ہے حضور دے پیچھے تے جاوے گا دوزخ وچ جائے گا دوزخ وچ گل کی ہے صرف کی سی ان دے دل وچ حضور دی محبت نہیں سی دل وچ حضور دی محبت نہیں پتہ لگیا جس دل وچ محبت نہیں ان دے کلمے تے بھی اعتبار کوئی تے ایک پھر وہ یہودی سی ان دا لڑکا بس یہ آخری گل ہے سامنے مسجد نبی دا دروازہ کھلا ہے سین کھلا ہے میرے آقا تشریف فرمانے صحابہ ارد گرد پروانہ دی طرح حاضر نے سامنے وہ لڑکا گزریا یہودی دا بیٹا یہودی دشمن رسول تھی این نظر اٹھی سرکار دے شیر تے جا پئی تے میرے آقا دی نظر اٹھی تو اس یہودی لڑکے تے جا پئی نظرہ نال نظرہ ٹکرائیں اوے آپ ویندے رہیے کچھ نہیں ہوندا جنہ چر ماہی نہ ویکھے آپ لکھ واری ویندے رہو جنہ چر یار نہ ویکھے میں ویکھاں میرا یار نہ ویکھے تے جے میں نہ ویکھاں تے او ویکھے اے او جئی قسمتی کتھوں ملیاواں جڑی ویکھن دے وچ ویکھ یار تا تیرے اندر وسدا تے تینو ایویں پین بلیکھے غلام فریدہ بوئے یار دے مریے او جائے ویکھے یار نہ انہیں نظر اٹھی تے سرکار دے چہرے پاک تے سرکار دی نظر اٹھی نظر نال اکھ اکھ وچ پا کے تکیو سو
ਅੱਖ ਅੱਖ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਤੱਕਿਓ ਸੂ ਦਿਲ ਮੇਰਾ ਕਰ ਗਿਆ ਕਈ ਟੁਕੜੇ। ਇਹ ਹੁਣ ਅੱਖੋਂ ਕਿੰਦੀ ਸੀ ਇਹ ਮਾਹੀ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਕਮਾਲ ਕਰ ਦੇਂਦੀਆਂ ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਤੱਕ ਕੇ ਬਿਲਾਲ ਕਰ ਦੇਂਦੀਆਂ ਮਾਹੀ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਕਮਾਲ ਕਰ ਦੇਂਦੀਆਂ ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਤੱਕ ਕੇ ਬਿਲਾਲ ਕਰ ਦੇਂਦੀਆਂ ਉੱਥੇ ਗੈਰ ਕਦੀ ਨਹੀਂ ਵਸਦਾ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਪਿਆਰ ਵਸਦਾ। ਮੈਂ ਇਸ਼ਾਰੇ ਸਮਝਦਾ ਪਿਆ ਉੱਥੇ ਗੈਰ ਕਦੀ ਨਹੀਂ ਵਸਦਾ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਪਿਆਰ ਵਸਦਾ ਉੱਥੇ ਗੈਰ ਕਦੀ ਨਹੀਂ ਵਸਦਾ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਮੈਂ ਸੁਰਮਾ ਕਦੀ ਨਾ ਪਾਵਾਂ ਮੈਂ ਸੁਰਮਾ ਕਦੀ ਨਾ ਪਾਵਾਂ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚ ਯਾਰ ਵਸਦਾ ਮੈਂ ਸੁਰਮਾ ਕਦੀ ਨਾ ਪਾਵਾਂ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚ ਯਾਰ ਵਸਦਾ ਮੈਂ ਆਵਾਂ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਬਦਲੇ ਮੈਂ ਆਵਾਂ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਬਦਲੇ ਮੇਰਾ ਕੰਮ ਨਾ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਮੈਂ ਆਵਾਂ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਬਦਲੇ ਮੈਂ ਆਵਾਂ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਬਦਲੇ ਮੇਰਾ ਮੈਂ ਆਵਾਂ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਬਦਲੇ ਮੇਰਾ। ਜੋਦੀ ਲੜਕਾ ਘਰ ਗਿਆ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਤੱਕਿਆ ਘਰ ਗਿਆ ਖਾਣਾ ਪੀਣਾ ਛੁੱਟ ਗਿਆ ਲਾਗਰ ਤੇ ਕਮਜ਼ੋਰ ਤੇ ਨਈਫ ਹੋ ਗਿਆ ਇੱਕੋ ਇੱਕੋ ਬਾਪ ਦਾ ਬੇਟਾ ਸੀ ਜਿਹਦਾ ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਹੋਵੇ बाप बड़ा मालदार है बेटा बिल्कुल बड़े बड़े हकीम बुलाए बड़े बड़े तबीब बुलाए बड़े बड़े डॉक्टर बुलाए वेख्या नबज वेखन वेखन वो आखने कुछ भी नहीं। एक बड़ा दूरू हकीम बुलाया हकीम साहब जिन्नी मर्जी दौलत ले ले मेरे बच्चे ने बचना चाहिए। हकीम साहब नबज वेखी तबीब इश्क से पूछा जुलेखा ने इलाज अपना कहा उसने वाजिब है तुमको सूरत यूसुफ का दम करना सूरत यूसुफ का दम करना उन्हें कहा जुलेखा का इलाज सूरत यूसुफ है ए दवाइयां कीमा वालियां नहीं है। उन्हें वेख्या उन्हें आखे है तो कुछ भी नहीं दिल ठीक है गुर्दे ठीक ने फेफड़े फूफड़े ठीक ने हर शय तो ठीक है। बाप ने कहा भी तू एक बार बाहर जाना मैनू इन्हें को कला जरा भी शायद बाप तू जरा शर्म करे होंगे ना। बाप बाहर चला गया हकीम कहता है बेटा तेनू तकलीफ कोई नहीं तू आप ही दस तेनू की है। पता उन्हें की दसिया उन्हें कहा जलवा दिखा के यार ने दीवाना कर दिया जलवा दिखा के यार ने दीवाना कर दिया खुद शम्मा बन गए मुझे परवाना कर दिया। हकीम साहब समझे उनकी गल तू भी शायद इन्हू किसी औरत नाल लड़की नाल मोहब्बत होगी। हकीम साहब बाहर निकले उनके बाप नूं कहे इनकी शादी कर दे इन्हू किसी नाल मोहब्बत ही लड़की नाल इनकी शादी कर दे ये ठीक हो जाएगा। हुण बाप ने पूछया पुत्र दस तेनू किहदे नाल मोहब्बत है पुत्र कितों बोले चुप वो आके पुत्र मेरी सारी जायदाद लग जाए मैं करोड़ों रुपए का उस वक्त का मालदार सी बड़ा मेरी सारी जायदाद विक जाए मेरे कोई पुत्र है तू दस तो सी तेनू किहदे नाल मोहब्बत है। उन्हें आख्या अब्बा मैं दस तो देवां पर तू गुस्ताखी करेगा पता नहीं भी बाप मेरा दुश्मन है हजूर रसूले पाक नूं गालियां बकवास करता है। उन्हें कहा अब्बा तू गुस्ताखी करेगा नहीं तो मैं तेन दस देंदा। उन्हें कहा पुत्र मैं तेन वादा करना मैं गुस्ताखी नहीं करता मैं दस दे। उन्हें कहा जे वादा करना है तो फिर दसना। उन्हें कहा पक्का वादा। उन्हें कहा सुन ले मैनू अल्लाह दे रसूल नाल मोहब्बत मैनू अल्लाह दे। हुण बाप एक गल सुन के तो हो तो भाई
لیکن مجبور سی بیٹے دی محبت دے سامنے وعدہ بھی کیتا ہے ایسی بھی میں کچھ نہیں کہندا چپ ہو گیا کہندا پتر پھر دس کی انہیں کہ بس ابا میرا محبوب ایک باری ملا دے لاغر بڑا سی چل پھر سکتا نہیں سی ہن وہ یہودی گیا ہی مسجد نبوی وچ اگے میری سرکار تشریف فرما نے یا یہودی اندر وڑیا نہ صحابہ نے ویکھیا کہ یا رسول اللہ یہودی آ رہا ہے پتہ سی سارے بے دشمن ہے میرے آقا نے فرمایا روکو نہ آن دو کول آ کے کہندے حضور میرا بیٹا تانوں دل دے بیٹھا ہے تہاڈے نال پیار کردا ہے تے جان اون دی لب تے ہے وہ تانوں ملنا چاہتا ہے مہربانی کرو تے میرے آقا کھڑے ہو واہ لجپال غمخوار نبی ہے میرے آقا کھڑے فرمایا چل صحابہ بھی نال نے حضور بھی یہودی تے گھر آ گئے انہوں بیٹا اگے چار پائی تے لیٹیا ہوا ہے نہ پاسا خود پڑھ سکتا ہے نہ اٹھ کے بہ سکتا ہے انہاں کو کمزور ہے میرے آقا چار پائی تے تشریف فرما ہو گئے ویکھا اندے مقدر تو اجے انہیں کلمہ بھی نہیں پڑھیا اجے انہیں کوئی نماز نہیں پڑھی اجے انہیں کوئی روزہ نہیں رکھیا اجے انہیں حج نہیں کی تھی کیتا کی سو اجے کلمہ نہیں پڑھیا میرے آقا نے اندر سر چکیا تے آدھی جھولی چ رکھ لیا میرے آقا نے گو تے جو سر رکھے اندر متھے نے چوم لیا واہ یہودی لڑکیا تیرے مقدر تو قربان میرے آقا نے فرمایا بیٹا میں نے بلایا ہی کی گل لے عرض کیتی سونیا جان نکل قریب ہے کیا سی اللہ نال عرض پہ کرتا سی یا اللہ ادھوں جان کڈی جدو تیرا محبوب میرے سامنے آ جائے تے بس ہن تسی سامنے آ گئے ہو ہن باویں نکل جاوے آپ نے فرمایا میرے نال اتنا پیار کرنا ہے عرض کیتی حضور تواڈے سامنے ہی ہے سارا فرمایا پھر اتنا پیار کرنا ہے تے میں تینوں کوئی گل آکھاں تے منے گا انہاں کہ سونے ہن منیاں تواڈیاں ہی نے ہور کیندیاں منیاں نے حکم کرو آپ نے فرمایا پھر کلمہ پڑھ لے اے گل میں اس واسطے سنا رہے ہیں اگے بھی میں سنا چکے اس واسطے سنا رہے ہیں انہوں پلے بن کے جانا جے عرض کی تھی حضور پڑھنا ضرور ہاں انکار نہیں ہے پر شرط ہے آپ نے فرمایا کی شرط ہے اے جی قبر دی دیوار تو لے کے جنت داخل ہون تک میرے زامن ہو وہ میں کلمہ پڑھوں میرے او کسی دا کوئی زمیندار وڈا سرمایہ دار زامن کسی دا کوئی ایم پی ایم این اے کوئی وزیر زامن کسی دا کوئی سینیٹر زامن کسی دا کوئی زامن جن دا زامن کملی والا ہوئے دس کھاں میرے آقا نے فرمایا کلمہ پڑھ تیرا میں قبر تو لے کے دخول جنت تک میں تیرا زامن حضور نے کلمہ پڑھایا انہیں کلمہ پڑھایا نال ہی جان نکل گئی انہیں کوئی نماز پڑھی ہے بول لے نہیں نماز پڑھی ہے کوئی روزہ رکھیا سو کوئی حجاں اجاں کوئی زکوٰۃ کوئی عمل کلمہ پڑھیا نال ہی جان نکل گئی میرے آقا نے فرمایا صحابہ دی لاش چکو میت اٹھاؤ لے گئے انہوں غسل دیتا غسل دین تو بعد کفن دیتا کفن دین تو بعد میرے آقا نے آپ انہا جنازہ پڑھان واسطے مدینے تو باہر جنازہ شہر تو باہر رکھیا جنازہ میرے آقا جنازہ پڑھان گئے میرے وال ویکھو این سرکار پباں ہوتے چل رہے نے پورا پیر مبارک نہیں رکھ رہے این حضور پباں پرنے جا رہے ہیں صحابہ نے ویکھیا کی تھی یا رسول اللہ حضور این پباں تے کیوں چل رہے ہیں آپ نے فرمایا ان دے جنازے نال آج آسمانہ تو انہیں فرشتے اترے نے میں محمد نو پیر رکھن دی جگہ نہیں بھی ملنی اور جڑا کملی والے نال پیار کرے ان دا جنازہ فرشتے پڑھ دے گئے ہوئے جڑا کملی والے نال پیار کرے ان دا جنازہ میرے آقا نے جنازہ پڑھایا سردیاں دا موسم سی جنازہ پڑھایا میرے آقا ان دی صحابہ قبر کھٹی میرے آقا اس دی قبر دے وچ خود اترے ادھا گھنٹہ حضور قبر وچ بیٹھے رہے ادھے گھنٹے بعد میرے آقا جدو قبر تو باہر آئے نا سردی دے موسم میں یک بستہ آواز چاہ رہی صحابہ نے کمبل اتے اوڑے ہوئے نے چادراں گرم لگی ہوئی نے حضور نے این پسینے مبارک دے قطرے پوچھے سبحان اللہ چہرہ مبارک تو پیشانی مبارک تو حضور نے پسینہ صاف کیتا صحابہ کی تھی یا رسول اللہ انی سخت سردی تے انی ٹھنڈی آواز یک بستہ تے حضور نو پسینہ فرمایا میں ان دی قبر چ اتریا تھا ان دے استقبال واسطے حوراں دا اینا رش سی حوراں دا اینا رش سی ان دے استقبال واسطے کہ میں نو پسینہ آ گیا
ہن شاعر دا تخیل ہے، شاعر کہتا ہے دفنا کے جلے سارے چلے گئے، انہوں نے نکیر ہے نا آگے ہوں گے، انہوں نے پوچھا مر ربوں کا ماں دینوں کا دین کیڑا ہی تے رب کیڑے، فرشتیاں نے سوال کیتے انہوں نے، وہ کو جواب انہیں کی دیتا انہیں کیا پوچھتے ہو مجھ سے میرے پاس کچھ نہیں، اور میرے کو کچھ بھی نہیں دے فرشتے ہو، کیا پوچھتے ہو مجھ سے میرے پاس کچھ نہیں، بس ایک دل تھا وہ بھی یار کو نظرانہ کر دیا، بس ایک دل تھا وہ بھی پڑھو یار سارے، بس ایک دل تھا وہ بھی یار کو، اور ساقی کی چشمے مست نے مستانہ کر دیا، ساقی کی چشمے مست نے مستانہ کر دیا، ایسی پلائی مجھ کو دیوانہ کر دیا، ایسی جیندے رہو، ایسی پلائی مجھ کو اور ساجد گئے تھے بزم میں دیدار کے لیے، ساجد گئے تھے بزم میں دیدار کے لیے، سب کچھ فدائے جلوائے جانا نہ کر دیا، گئے تھے یار دے دیدار آستے پر دیدار کیتے ہیں تو مجھے سارا کچھ قربان کرنا پہ رہے، ساجد گئے تھے بزم میں دیدار کے لیے، سب کچھ فدائے جلوائے اور کعبے کو جانے والے کعبے کو جا رہے ہیں، کعبے کو جا رہے ہیں، ہم نے تو تیرے در کو کعبہ بنا لیا، ہم نے تو تیرے یہ حسن یہ نکھار یہ آنکھوں کی مستیاں، یہ حسن یہ نکھار آنکھوں کی مستیاں، جس پہ نگاہ پڑ گئی دیوانہ کر دیا، جس پہ نگاہ پڑ گئی دیوانہ کر دیا، اور آخری شعر اگلا سن لو، جاؤں کہاں میں چھوڑ کے مرشد تمہارا در، جاؤں کہاں میں چھوڑ کے مرشد تمہارا در، تم نے ہمارے گھر کو خدا خانہ کر دیا، تم نے ہمارے گھر کو اشارہ سمجھو، تم نے ہمارے گھر کو خدا خانہ کر دیا، تم نے ہمارے گھر کو ان دے شعر تو اور بھی کافی نے، بس ایتھے آج اچھا جناب، ایک تو لیلۃ القدر کا خیال کرنا ہے، لیلۃ القدر آ رہی ہے، توجہ ہے نا، لیلۃ القدر عبادت کرنی ہے، انہوں یاد کرنا ہے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، میں عرض کی تھی یا رسول اللہ لیلۃ القدر مل جائے تو کی پڑھیے، فرمایا اللہم انک عفو تحب العفو فاعف عنی، اور نہ آندا ہوئے تو یہ پڑھی رکھو یا اللہ میں نے معاف کر دے، یا اللہ میں نے معاف کر دے، یا اللہ میں نے معاف کر دے، پالن والے آ معاف کر دے، پالن والے آ آکھی درائے تھو کر کے، پالن والے آ معاف کر دے۔ اچھا جی، اس تو بعد پھر آگئی عید، اگلا جمعہ اگر نہ ہویا تو پھر عید پڑھیں گے۔ عید دا اے ہے
عید تو پہلے ایک تو صدقہ فطر دینا ہے 250 روپے فی کس کے حساب میں. جڑے عید والی رات بھی پیدا ہوئے انہوں بھی دینا پائے گا, ٹھیک ہے نا, ان کا بھی دینا پائے گا. اس تو بعد جدو نماز پڑھن واسطے گھروں عید دی نکلے تکبیراں پڑھدا ہوئے, اللہ اکبر لا الہ الا اللہ, اللہ اکبر وللہ الحمد. میرے آقا نے فرمایا حدیث پاک کے چاہتا ہے جس رستے تو آوے واپسی اس راہ تو نہ جاوے تو وٹا تے جاوے. فرمایا جلے گھر جاوے گا فرشتے ہوندے گھر دے دروازے سے کھڑے ہون گے, کہن گے آن والے آ, جنت دے سارے دروازے کھلے نہیں, جس دروازے چاہنا جنت دا. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے. دوستو نماز اساں نے چھڑنی, نماز نہیں چھڑنی, صرف ماہ رمضان چی نہیں, اگے پیچھے جہاں نماز دا ٹائم ہو جائے اتھے نماز پڑھ. اے حکم ہے بھائی, انہیں سانو آزاد دیتے, انہیں سانو اکھاں دیتیاں, انہیں سانو ہر چیز عطا کی تھی, انہاں بھی نہیں اسی کر سکتے. اللہ تعالیٰ تانوں میں عمل دی توفیق دے.